بسم اللہ الرحمن الرحیم الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیہ الذین ينفقون اموالهم اللہ کہندے نے او لوگ جڑے میرے پیارے بندے تے بندیاں نے میرے رستے دے اندر اپنا مال خرچ کر دینے باللیل والنہار رات نو بھی خرچ کر دینے تے دینے بھی کر دینے سرًا وعلانیہ پوشیدہ بھی خرچ کر دینے چھپ چھپا کے بھی کر دینے تے علانیہ بھی کر دینے ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ وتعالی دی ذات واسطے ہے درود و سلام آقا کائنات امام الانبیاء پیران دے پیر جگان دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے الحمدللہ ثم الحمدللہ رمضان المبارک دا دوسرا خطبہ جمعۃ المبارک ہے دعا کرو کہ اللہ ساڈا اج دی حاضری سننا سنانا اور اوندے تے عمل کرنا اللہ اپنے بارگاہ دے اندر مقبول و منظور فرما کے ذریعے نجات دا سبب بنائے حضرات انسان نے اس دنیا کائنات اتے رب نے بھیجے ہے انسان نو اللہ کہندے نے بندیو میں تواڈے ہر ایک بندے دا رزق دا مالک میں ہاں جنوں چاواں تھوڑا عطا کراں جنوں چاواں چوکھا عطا کراں اے میں رب العالمین دے اختیار دے اندر ہے اور رب کہندے نے ایسے لوگانوں میں کدی رائے گاہ نہیں جان دیتا ایسیاں عورتوں بھی کدی رائے گاہ نہیں جان دیتا جیڑے مرد یا جیڑیاں عورتاں خواتین اللہ دے دیتے ہوئے مال اندروں جدو اللہ دے رستے تے تقسیم کر دینے نا رب کہندے نے کہ میرے پیارے بندوں تے بندیوں میرا مال دیتا ہویا میرے رستے دے اندر ہی قربان کر چھڑیا جے اے تواڈی محبت میں رب العالمین نے تواڈا پیار میں رب دے نالے کہ انسان مال دے پیار دی محبت دی باوجود انسان اللہ دے دربار دے اندر جدو پیش ہوئے گا تے اللہ نو کہے گا اللہ میں تیری رضا واسطے تیرے رستے اندر اپنا مال خرچ کردہ رہا اللہ پھر کل قیامت والے دن ایسے بندیاں نو اٹھان گے کہیں گے کتھے نے وہ میرے پیارے بندے کتھے نے میریاں پیاریاں بندیاں جیڑے مال دی محبت دے باوجود میں رب دے رستے دے اندر اپنا مال تقسیم کر دے رہے
تے میں صدقے قربان جاواں جدوں او لوگ بندے تے بندیاں اٹھن گے رب کہن گے آج جنت دا رستہ پیا جاندا جے تے ایک جنت دے دروازے دا نام صدقہ رکھ دیتا ہے تے او رستہ اپنا لو تے جنت دے گیٹ وڑ دے جاؤ تے فرشتیاں کولو سلامتیاں حاصل کروان دے جاؤ۔ حدیث پاک اندر آؤندہ ہے کہ جگاں دے پیر علیہ السلام نے فرمایا ہے روزانہ دی بنیاد تے فجر ٹائم اللہ آسمان تو 2 فرشتے نازل کر دینے او 2 فرشتیاں دا کم کیے ایک فرشتہ دعا کر دے کہ اللہ جیڑے بندے جیڑیاں بندیاں تیرے رستے اندر تیرا مال دیتا ہویا تقسیم کر رہنے جناب ونڈ رہنے تیری گھر دے اندر لا رہنے اللہ تو اونا دے عمر اندر برکتاں دا نزول کر دے تے اللہ تو اونا دیاں کمائیاں دے اندر خیر و برکت دا نزول فرما دے تے دوسرا فرشتہ دعا کر دے اللہ جیڑے بندے یا جیڑیاں بندیاں بخیل نے بخل کرنے والے اپنا مال تیرے رستے دے اندر تقسیم نہیں کر دے روک کے رکھی ہے اونا اپنا مال اللہ تو اونا دیاں کمائیاں دے اندروں برکتاں اٹھا لے اونا دیاں زندگیاں اندروں بھی برکتاں اٹھا لے اور دنیا کائنات دیو لوگو پتہ اے چلیا جیڑا انسان رب دے رستے دے اندر اپنا مال تقسیم کر دینا تے اللہ ان دے مال اندر کمی آؤن نہیں دین دے ان دی زمین تے کانڈ لگن نہیں دین دے ان دیاں عزتاں دیاں حفاظتاں رب العالمین کریا کر دینے تے ویکھیا نہیں جے پیارے پیغمبر دے اصحاب میں صدقے تے قربان جاواں دنیا دا نال لو لائی نہیں لو لگی ہے تے آخرت دے نال لگی ہے تے رب دے نال لگ گئی ہے آؤ نا اللہ نے اپنے قرآن پاک دے اندر پتہ کی اعلان فرمائے ہے آوازوں دیئے مولا فرماندے نے مَثَلُ الَّذِينَ يُنْفِقُونَ أَمْوَالَهُمْ کہہ دے ہو جڑے باہر بیٹھے نے نا باہر بندے بچے بھی باہر بیٹھے نے بندے بھی باہر بیٹھے نے اگے جگہ ہے وے تے اگے تشریف لے آؤ جڑے بعد ہی چون والے نا وہ پھر پریشانی دا باعث باندھے نے جتیاں والی سائڈ تے کھڑے ہوندے نے انہاں دے اگے گزارش ہے اندر آ جاؤ ماشاءاللہ اللہ تعالیٰ تو جزائے خیرت ہے اللہ اعلان کی کر رہے ہیں اللہ کہندے نے مَثَلُ الَّذِينَ يُنْفِقُونَ أَمْوَالَهُمْ فِي سَبِيلِ اللَّهِ اللہ کہہ رہے ہیں او دنیا کائنات دے او لوگو ایسے او لوگ نے جڑے میں رب دے رسے دے اندر اپنا مال تقسیم کر دینے میں رب دا دیتا ہویا میرے رسے دے اندر ہی خرچ کر دیا کر دینے فی سبیل اللہ فی سبیل اللہ اللہ کہندے نے ایسے بندے جیڑے اپنا مال میں رب دے رسے دے اندر تقسیم کر دیندے نے اینا بندیاں نوں میں بڑائی اجر عطا کر دینا فرمایا میں اجر بڑا کے عطا کرنا 700 جناب اجر بڑا کے میں عطا کر دینا اے میرا پیارا بندہ میری پیاری بندی میرے رسے دے اندر 1 روپیہ دیندے تے میں فرشتیاں نوں کہنا او میرے او پیارے او فرشتے ہو اے بندی دے کھاتے تے اے بندے دے کھاتے روپیہ نہ لکھیا جے اللہ کنے لکھیے فرمایا ان دے کھاتے دے اندر لکھ دے اس بندے نے روپیہ نہیں دیتا انہیں 700 روپیہ عطا کر دیتا ہے اور رب تے اپنے بندیاں دا بہانے بنان دے معاف کرن دے جنت وڑن دے او دنیا کائنات
کائنات دیو لوگو اپنا مال اللہ دے رسے دے اندر خرچ کریا کرو نا اللہ کے دینے میں اجر بڑا بڑا کے عطا کریا کرنا تے صدقہ کرن دے نال اللہ دے رسے دے اندر اپنا مال تقسیم کرن دے نال مالاں اندر کمی نہیں جے آیا کر دی اور دنیا کائنات دیو لوگو میریاں تیریاں نظر اندر مال اندر کمی ہے لیکن رب کے دینے بندیاں تیرے کو مال پورا جائے اپنے گھر دا سرکڑ کلان جو گئے لیکن بندیاں تو پھر بھی میرے رسے دے اندر تقسیم کر دیتا ہی جا بندیاں تیریاں ضرورتاں انہوں میں رب خود پوریاں عطا کر دے وانگا آقا علیہ السلام نے فرمایا مال اندر کمی نہیں ہوندی اے شیطان ہے نا بڑا بیمان ہے اے لوگاں دے ذہناں دے اندر بات کو ساڑ دے آمدے او شیطان کہندے او بندیا مال نہ دیں ہجے تیرا بھی کم ہون والے ہجے بھی کم کرنا ہی آ فلانی بیٹھک بھی سجانیاں آ فلانی گھر دے اندر سیلنگ بھی کرانیاں او بندیا مال نہ دیں پھر کسے دن دے لیں اے شیطان بندیاں دے ذہن دے اندر باتاں کو ساڑ دے لیکن اللہ کہندے نے دنیا کائنات دیو لوگو اللہ دے جگاں دے پیر علیہ السلام فرمان دے نے مانا کا ست صدقہ تم مال جیڑا بندہ اپنا مال اللہ دے رسے دے اندر تقسیم کر دیں دے ایسے بندے دے مال اندر کمی نہیں جی ہوندی ہے کون کہہ رہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم کہہ رہے جیڑا انسان میں اپنا مال اللہ دے رسے دے اندر تقسیم کر دے ایسے بندیاں دے مالاں دے اندر کمی نہیں جے آیا کر دی او صدقہ کرن دے نال گناہاں دی معافی تلافی ہو جاندی ہے اللہ کہندے نے بندیاں زمین پر دیتی ہے گناہاں دے نال آسمان پر دیتی گناہاں دے نال میں رب والا آگے ہیں اپنا مال اللہ دے رسے دے اندر تقسیم کر دیتا ہی سنن ترمذی دی روایت جگاں دے پیر علیہ السلام فرمان دے نے قاقا علیہ السلام کہندے نے ایسے بندہ جیڑا اللہ دے رسے دے اندر اپنا مال تقسیم کر دے ایسے بندے دے گناہ اللہ معاف کر دیں دے تے درجات نو بلند کر دیں دے اور دنیا کائنات دیو لوگو ہجے نہیں جے سمجھے آؤ میں تو انو قرآن دا دوسرا مقام سناوا اللہ کہندے نے آواز ہوں دیئے الذین ينفقون اموالہم رب دا قرآن جے رب دا قرآن دے قرآن والوے کھیا جے اللہ دا قرآن کہہ رہے آئے الذین ينفقون اموالہم باللیل سرًا وعلانیةً او دنیا کائنات دیو لوگو جگاں دے پیر علیہ السلام تے نازل ہون والا اللہ دا قرآن کہہ رہے ہیں وہ لوگ جیڑے لوگ میرے پیارے بندے نے جیڑیاں میریاں پیاریاں بندیاں ہویا کر دیا نے میرے دیتے ہوئے مال اللہ دے رسے دے اندر تقسیم کریا کر دینے سرًا وعلانیہ سری طور تے یعنی چھپ چھپا کے بھی خرچ کر دینے اعلانیہ طور تے بھی خرچ کریا کر دینے اور دنیا کائنات دیو لوگوں میں صدقے تے قربان جاواں کون میرے پیغمبر دے صحابہ لوگاں دی مدد بھی کر دے سن چھپ چھپا کے بھی کر دے سن تے اعلانیہ بھی کر دے سن تسی آکھو گے آفا جی اعلانیہ طور تے کیوں کر دے سن تاکہ تواڈے اللہ ویکھ کے کسے نو جذبہ چڑھ جائے تے او جنہیں تواڈے اللہ ویکھ کے دینا تے اوندا وی اجر اللہ نے توانو برابر عطا کر دینا آپ ویکھیا نہیں جے پیارا جناب ابو بکر صدیق رضی اللہ کہہ دیو رضی اللہ تعالی عنہ اے پیارے ابو بکر رضی اللہ تعالی عنہ نے آقا علیہ السلام جنگ تبوک دا موقع
تے جگاں دے پیر علیہ السلام مسجد نبی اندر بیٹھے نے دعا کرو اللہ منو تو سارے نو حاضری نصیب فرما دوے پھر برکتاں والا مہینہ کڈا منظر سہانا تے پیارے پیغمبر علیہ السلام مسجد نبی اندر بیٹھے نے تے صحابہ دا جم کٹا لگ گئے آقا علیہ السلام نے اعلان کیتا چندے دا اے میرے صحابہ چندہ چاہی دائے جنگ کرنی ہے کافران دے نال چندے دا اعلان میرے پیغمبر نے کیتا ہے پیارے ابو بکر رضی اللہ تعالیٰ نو دے کنہ مبارکان دے اندر گل پہ جاندی ہے کہ آمینہ دلال علیہ السلام نے چندے دا اعلان کیتا ہے تے پیارے ابو بکر کھڑے ہوئے کیتا کھڑے ہوئے تے کھڑے ہو کے پیارے ابو بکر اپنے گھر دے اندر جاندے نے تے جدو پیارے عمر نے ویکھیا پیارا ابو بکر گھر ٹر گیا ہے تے پیارے عمر بھی کھڑے ہو گئے نے پیارے عمر بھی اور بول دے نہیں تساں بھی روزہ رکھے ہو رہے تو انہوں چوکھا روزہ لگدا میں فجر تو بعد بھی درس دے کے آیا ہوں جمعہ بھی پڑھان دیا اثر تو بعد پھر گجران والے دے ویچ پروگرام ہے میں تو پھر بھی بولنا میں بھی روزہ رکھیا تساں بھی بولو میرے نال تاکہ تو انہوں سبق یاد ہو جائے دنیا کائنات دیو لوگوں پیارے عمر بھی کھڑے ہو گئے تے پیارے ابو بکر اپنے گھر دے اندر ٹر جاندے نے تے پیارے عمر اپنے گھر دے اندر چلے جاندے نے تے پیارے ابو بکر اپنے گھر دا سارا سامان اکٹھا پیا کرنا شروع کر دیندا ہے میں صدقے دے قربان جاواں پیارا عمر اپنے گھر دا سارا مال اکٹھا کیتا پیارے ابو بکر نے بھی اکٹھا کیتا فرق ویکھیا جے پیارے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دا مقابلہ کوئی کر سکدا نہیں کر سکدا پیارے ابو بکر نے بھی سارا مال کٹھا کیتا پیارے عمر نے بھی سارا مال کٹھا کر لے آئے تے پیارے عمر جلدی جلدی کر رہنے تے کر دا سارا مال کٹھا کر کے ادھا رکھ لے آئے تے ادھا میرے پیغمبر دی خدمت اندر حاضر کر دیتا ہے تے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اللہ جناب اپنے کر دا سارا سامان چکے ہے گٹھریاں چکیاں نے میرے پیغمبر دی مسجد نبی اندر پیارا ابو بکر داخل ہوں ہے تے پیارے عمر اپنا سامان دے کے مسجد نبی دے دروازے والے ویکھی جا رہے نے پیارا ابو بکر آئے میں ویکھاں پیارے ابو بکر نے کی دیتا ہے پیارے عمر کہندے نے آج تے میں صدیق نالو ود نمبر لے جانے نے تے جدو پیارے ابو بکر صدیق نو ویکھیا گٹھریاں چکیاں نے میرے پیغمبر دے کول لے آ کے رکھے ہے خدمت دے اندر حاضر ہوئے نے تے جگاں دے پیر علیہ السلام کے دینے ابو بکر او میرے یارا ابو بکر کی لے کے آئے ہیں پیارے ابو بکر دیاں کھانڈل گئیاں لے آمدے ہیں یا نبی اللہ تسا چندے دا اعلان کیتے میں پیارا ابو بکر تواڈی محبت دی خاطر اپنے کر دا سارا سامان لے آمدے تے ابو بکر کار کی رکھے آئی فرمایا یا نبی اللہ کار دے اندر تواڈی تے اللہ دی محبت رکھایا تے کول پیارا عمر بیٹھے تے پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ پیارے ابو بکر والوے کے اینی گل سن کے تے پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ زاروں کی تارون لگ جاندے نے تے کھڑے ہو جاندے نے آندے نے ابو بکر منو آج عمر نو پتہ لگ گیا ہے کہ جناب تیرے نالوں ود کوئی بندہ نمبر نہیں جے لے سکتا تے پیارے عمر نو پوچھیا عمر تو کی لے آندے فرمایا یا نبی اللہ کردہ دا سامان لے آیا تے ادھا اپنے کردے اندر رکھا آیا تے جدو پیارے عثمان نو پتا چل دے کنو پیارے عثمان نو رضی اللہ تعالی عنہ نو پیارے عثمان کہندے نے یا نبی اللہ تسا چندے دا اعلان کیتے اللہ دے رسے دے اندر میں اپنا مال خرچ کرنا 100 اونٹ لکھ لو فرمایا عثمان تھوڑے فرمایا 100 ہور لکھ لو فرمایا عثمان تھوڑے
فرمایا سو اور لکھ لو میں صدقے قربان جاواں پیغمبر علیہ السلام کئی جا رہے نے تے پیارے عثمان لکھوائی جا رہے نے 600 اونٹ میرے پیارے عثمان نے دیتا تے 300 گھوڑے پیارے عثمان نے دیتے تے جگاں دے پیر علیہ السلام نو پیارے عثمان کہندے نے یا نبی اللہ یا رسول اللہ مینوں اجازت دیو میں گھروں ذرا ہو کے آیا فرمایا عثمان پیارے جا کروں ہو کے آ جا تے پیارے عثمان گھر گئے اشرفیاں والا تھیلا جڑا سی پیٹیاں وچ لکا لکا کے رکھنے جڑا صندوقڑیاں وچ اسی لکا لکا کے رکھنے پیارے عثمان نے تھیلا چک لے آئے تے لیا کے میرے پیغمبر دے ہتھاں مبارکاں تے رکھ دیتا ہے تے پیارے پیغمبر علیہ السلام نے انج کر کے اشرفیاں والا تھیلا انج کر کے اپنے ہتھاں تے الٹایا ہے تے اشرفیاں نو میرے پیغمبر کدی سجے کدی کھبے کدی سجے کدی کھبے کر رہنے تے جگاں دے پیر علیہ السلام کو جبریل آ جاندے نے آ کے کہندے نے یا نبی اللہ اللہ کہہ رہے نے پیارے عثمان نو کہہ دیو عثمان آج تو بعد کوئی عمل نہ کرے عثمان تو جنتی ہے عثمان تو جنتی ہے جدو پیارے عثمان نے انیاں گلنا سنیا نے پیارے عثمان دیاں آنکھاں ڈول چایا کر دیا نے او دنیا کائنات دیو لوگو میں تے کہا کرنا اپنا مال جی میں پیارے صدیق نے اللہ دے رسے دے اندر قربان کیتا ہے تے میں تے اپنی محبت اظہارے میں کرنا چاہنا سونے نے چندے دا جد اعلان کیتا میرے پیغمبر نے سونے نے چندے دا جد اعلان کیتا سارا پیش صدیق نے مال کیتا چھڑی سوئی او چھڑی سوئی نہ جس نے گھر اندر اس رخسار دیاں کیا باتانے واہ صدیق پیارے سونا صدیق تیرے کردار دیاں کیا باتانے آوے کیا جے مقام ملن لگے نے مرتبے ملن لگے نے جناب شانہ ملن لگیا نے فرمایا پیارے عثمان آج تو بعد کوئی عمل نہ کرے رب دے رسے اندر نہ مال خرچ کیتا ہی رب دے رسے دے اندر نہ مال خرچ کیتا ہی پیارے عثمان آج تو بعد کوئی عمل نہ کرے رب دے نو جنتاں دا وارث بنا دوے گا او میں صدقے تے قربان جاواں پیارے عثمان نے ایتھے ہی بس نہیں کیتا بولو پیارے عثمان نے ایتھے بس کیتا او بول چھوڑو پیارے عثمان نے ایتھے ہی بس کیتا مینوں یاد آیا پیارے عثمان نا انج مسجد نبی دے اندر نے تے مسجد نبی دے اندر نا پیارے پیغمبر نے آکھیا کہ مسجد نبی چھوٹی پہ گئی ہے آجی میں تو آڈی مسجد نہیں ماشاءاللہ چھوٹی پہ گیا او ویکھو ٹوٹیاں دے بندے کھلوتے جی میں ایتھے چھوٹی پہ گئی ہے نا دعا کرو کہ اللہ انہوں ایویں شاد آباد رکھے اللہ انہوں ایویں شاد آباد رکھے اللہ آباد کرنے والے دے گھرانوں آباد فرما دے تے پیارے عثمان رضی اللہ تعالی عنہ کون عثمان میرے پیغمبر نے مسجد نبی دے اندر نے تے جگاں دے پیر علیہ السلام نے اعلان کیتا ہے پیارے پیغمبر علیہ السلام کہندے نے آقا علیہ السلام فرماندے نے کیڑا بندہ جڑی مسجد نبی دی نال دی جگہ لے کے دوے گا میں محمد صلی اللہ علیہ وسلم انہوں جنت دی ضمانت دینا جدو جنت دا نا پیارے عثمان نے سنے آئے تے پیارا عثمان کھڑا ہویا فرمایا یا نبی اللہ یا رسول اللہ کسے کو ہور کولوں لین دیاں لوڑا نہیں تسی جنت دی ضمانت دے دیتی ہے میں پیارا عثمان جننے دی جگائے گی کلا ادا کر دیاں گا حضرت عثمان رضی اللہ تعالیٰ جی تو مکیوں ہجرت کر کے مدینے آئے نا مدینے دی اندر نا پانی دی بڑی دقت سی پانی دی بڑی دقت ہے تے آمینہ دلال علیہ السلام دے کول سے آپ آ جاندے نے
تے آگے کہندے نے یا رسول اللہ یا نبی اللہ سانو پانی صاف نہیں پیا لبدا، پانی دی بڑی قلت ہے تے پورے مدینے دے اندر مٹھا کھو ایک ہی ہے وہ بھی یہودی دے کول ہے جدو اسی پانی لین واسطے جانے آتے بڑا بڑا جناب ٹیکس وصول کر دے، پانی دی قیمت بڑی بڑی لاندہ ہے، ساڑی پہنچ تو لوں بات دے اسی نہیں لے سکتے، کچھ کرو۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے اعلان کیتا سارے صحابہ مسجد نبی اندر آ جان، مسجد نبی دی اندر آئے نے آکے میرے پیغمبر نے اعلان کیتا ہے اور دنیا کائنات دیو لوگوں بیکھیا جے پیارے عثمان نے اپنا مال اللہ دے رسے دے اندر کیویں قربان کر دیتا ہے، اللہ دے رسے دے اندر کیویں تقسیم کر دیتا ہے تے پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ بھی آ جاندے نے۔ جگاں دے پیر علیہ السلام نے اعلان کیتا کیڑا بندہ ہے جیڑا یہودی دے کولوں کو خرید کے کنواں وقف کر دے وے مسلمانہ تے میں محمد انہوں جنتیاں زمانتاں عطا کر دیاں گا۔ ایک جنت دی ضمانت، دوسرے نمبر تے میرے پیغمبر نے کہا میں انہوں حوضے کوثر دا پانی جام پلا دیاں گا تے پیارے عثمان کھڑے ہوئے، واہ عثمان اللہ جیتے لیٹے اللہ اندی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرما دے۔ پیارا عثمان کنی دیر ہو گئی ہے، سالاں دے سال گزر گئے نے، صدیاں دیاں صدیاں گزر گئیاں نے، آج بھی تذکرہ پیارے عثمان دا ہو رہے ہے کی وجہ ہے کی معاملہ انہیں پیارے عثمان نے اپنے اللہ نہ یاریاں لا لیاں نے۔ اللہ کہندے نے عثمان میں رب نہ یاریاں لائیاں نہیں تے جنت دے ٹکٹ خرید لینی، جا عثمان قیامت تک تیرا تذکرہ قرآن اندر بھی تے حدیث اندر بھی میں رب خود کر دے آنگا۔ تے پیارے عثمان کھڑے ہوئے فرمایا یا نبی اللہ کنے دا کوں ہے؟ فرمایا یہودی دے نال گل بات کرو تے پھیرے یہودی دے کول پیارے عثمان کہنے ہاں وہی دس وہی کنے پیسے نہیں، کہن لگا کہ اننے پیسے نے، پہلی گل لے کہ میں زیادہ پیسے لینے نے۔ پیارے عثمان کہندے نے پیسیاں نو چھڑ دے جننے منگنے نہیں منگ لے، پیسیاں دو دے کے میں رب دی جنت دا وارث بننا چاہنا، حوض کوثر تے نبی پاک دے ہتھوں جام کوثر نوش کرنا چاہنا۔ پیارے عثمان نے آکھیا معاہدہ اے طے ہویا جی میں ادھا کھو دے دیاں گا کنواں، اوندا مطلب کی ہے ایک دن پانی تو پیانا ہے ایک دن میں پیانا ہے۔ انہوں نے کہا ٹھیک ہے۔ او یہودی نو ایسی کہ پیارا عثمان لے کے جناب پانی ویچے گا، لوگاں دے کولوں ٹیکس وصول کرے گا تے میں دینا لو زیادہ وصول کروں گا۔ جدو پیارے عثمان نے خو خرید لیا، کنواں خرید لیا تے پیارے عثمان نے اعلان کر دیتا مدینے اندر، فرمایا او میرے پیغمبر دے یارو، او میرے پیغمبر دے وفادارو، او میرے پیغمبر دی تابعداری کرنے والے صحابہ، میں عثمان نے کنواں خرید لیا ہے، ایک دن یہودی دی واری ایک دن میری واری ہے، جاؤ میں وقف اپنی واری سارے انو وقف کرنا کہ سارے آ جان مفت پانی لے جان۔ صحابہ دے اندر بڑا جذبہ پیدا ہویا تے صحابہ کھڑے ہو گئے نعرہ لاندے نے اللہ اکبر اللہ اکبر، اللہ تو بڑا ہی وڈے پیارے عثمان نو طاقتاں طاقتیاں نہیں کنواں خرید لے آئے تے یہودی جناب اگلے دے منتظر ہویا جدو یہودی دی واری ہے کوئی بندہ پانی لین واسطے نہیں پہ آمدہ، پیارے عثمان دی واری ہے ساری برتن لے کے آ کے پانی لے کے جا رہنے۔ یہودی نے آکھیا میں تے کنگال ہو گیا، پیارے عثمان نے گل کی تھی فرمایا عثمان جدن میری واری ہے او دن میں تینوں واری دینا چاہنا، میں اپنے منہ منگی قیمت لینا چاہنا۔ فرمایا کنی ہے؟ دے منہ منگی قیمت لے کے پیارے عثمان نے پھر اعلان کیتا، فرمایا او مدینے دے لوگوں میں عثمان نے سارا کنواں دن رات وقف کر دیتا روزانہ دی بنیاد تے، جیڑا
جڑا مرضی آئے اس کنویں تو فائدہ حاصل کرے تے پاک پیغمبر نو پتہ چلے ہے تے جگاں دے پیر علیہ السلام پیارے عثمان دے کول جاندے نے فرمایا عثمان فی الجنہ عثمان فی الجنہ عثمان آج تو بات تو جنتی ہے عثمان تو جنتی ہے دنیا کائنات دیو لوگو اے میرے پیغمبر دے صحابہ جڑے اللہ دا مال اللہ دے رسے دے اندر تقسیم کر دے رہے تے پیارے عثمان نے مسجد نبی دی بھی وسیع کروائی ہے مسجد نبی دے اندر بھی کام کروایا ہے تے میں کیڑے کیڑے صحابی دی سخاوت بیان کراں منو یاد آیا پیارا عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ ایک دن دا وقت پیارے عبد الرحمن بن عوف 700 اونٹ سادو سامان دا لدیا پھلدیا کنا اونٹ 700 اونٹ اے منہ دے نال کہنے والی گل ہے 700 سامان دا لدیا ساڑھے کو 1000 روپیے ہونا تے 1000 روپیہ کڈن لگیا پہلا سوچنے ہیں اون دئیے کہ نہ دئیے 1000 چلیں جے کر لینے 1000 روپیہ دے کے نہ انہوں کے 800 روپیہ واپس دے دیں تے 1000 روپیے کول تے پیارے عبد الرحمن بن عوف نو پتہ چلے ہے کہ مدینے دے اندر کہ حسالی آ گئی ہے مدینے دے اندر جڑے لوگ نے پکھے پہ مردے نے تے پیارے عبد الرحمن بن عوف 700 اونٹ لے کے مدینے دے اندر داخل ہوئے حدیث دے اندر آؤندہ جدو مدینے دے اندر اونٹ داخل ہوئے مدینے دی زمین ہلن لگ پئی اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ پوچھ دیا نے کی ہو گیا کچھ زلزلہ آ گیا فرمایا نہیں اماں جی فرمایا ہویا کیے فرمایا مدینے دے اندر کہ سالیاں پیدا ہو گئیاں نے پکھا ہی پکھا پہ گئیاں نے پیارا عبد الرحمن اپنا مال لے کے آ رہے ہیں مدینے دے لوگاں دے تقسیم کرنے واسے فرمایا کنا مال ہے فرمایا 700 ماں جی مال ہے جدو اماں جی عائشہ نے سنیا 700 اونٹے اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ آندیاں نے عبد الرحمن جا اللہ تیرے مال اندر برکتاں دا نزول کر دے عبد الرحمن اللہ دے مہمانانو اپنا مال کھوانا پیا عبد الرحمن منو آج پتہ لگ گیا تینو میرے پیغمبر نے دعا دیتی سی اللہ عبد الرحمن تیرے رسے دی اندر اینا مال تقسیم کر دے اللہ تو اندے گھر دی اندر خیر و برکت دا نزول کر دے دے اندی تجارت دے اندر خیر و برکت دا نزول کر دے اور دنیا کائنات دیو لوگو پتہ ہے چلیا جیڑا بندہ اپنا مال اللہ دے رسے تک تقسیم کر دے اللہ تعالیٰ انہوں شانہ تا کر دے دینے الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیتا دن رات غریبہ مسکینہ تے اپنا مال تقسیم کرن تے قادر نے تے اپنا مال تقسیم کر رہنے او دنیا کائنات دیو لوگو میں تمہیں لمحہ فکریہ دینا چاہنا ہاں آ جاؤ اپنا مال اللہ دے رسے دے اندر تقسیم کریا کرو نا جیڑا بندہ اللہ دے رسے دے اندر اپنا مال تقسیم کر دے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا سورج سوانے دیتے ہوئے گا زمین تانبے دی طرح تاپتی ہوئے گی اللہ کہن کے کتھے نے بندے میریاں بندیاں اپنا مال اللہ دے رسے دے اندر تقسیم کرنے والے تے کرنے والیاں او سارے کھڑے ہو جان کے اللہ میویاں فرمایا تسا اپنا مال میرے رسے دے اندر تقسیم کر کے آگے ہو تے آ گئیاں وہ جاؤ آج زمین تانبے دی طرح تاپ رہی ہے سورج سوانے دیتے آگے توانو میں آج اپنے عرش دا سایہ عطا کر دینا کنو کنو چاہی دے عرش دا سایہ سارے نو چاہی دے اللہ سب نو عطا فرما دے تے لینا ہے پھر انشاءاللہ اولی آئی لینا ہے پھر تے اپنا مال کی کرنا پہنا ہے خرچ کرنا غریباں تے مسکینہ تے یتیمہ تے جامعہ اندر مسجد اندر ویکھو مسجد اندر کوئی شاید نہیں لگا نا جی
قاری صاحب میں اپنے والد صاحب دے نام تے فلانی شے نہ لوا دیا تے قبر وچ اجر جانا ہے بندیا تینوں بھی پہنچنا ہے تیرے والد صاحب نوں بھی پہنچنا ہے تے اللہ نے کل قیامت والے دن اپنے عرش دا سایہ عطا کر دینا تے ایسیاں چیزاں دیا کرو جیڑیاں چیزاں دے نال تسی محبت کر دیو پیار کر دیو اللہ نے نا چوتھے پارے دے اندر پتہ کی کیا ہے اللہ کے اندر نے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون ایسے لوگ جڑے مال دی محبت دی وجہ تو نہ چیزاں دی محبت دی وجہ تو آپ میرے رسے دے اندر اپنا مال خرچ کر دیں دینے ایسے لوگاں نوں میں بڑیاں شاناں تے طاقتاں عطا کر دینا بڑیاں شوکتاں عطا کر دینا شاناں عطا کر دینا بلندیاں عطا کر دینا رفعتاں عطا کر دینا انی گل جی تو میرے پیغمبر نے مسجد نبی اندر کیتی ہے کہ اللہ کہہ رہے نے جیڑی شے نہ تسی زیادہ محبت کر دے شے میرے رسے دے اندر تقسیم کریا کرو تے حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے نے فرمایا یا نبی اللہ میرا ایڈا وڈا باغ ہے انہا پھل لگے اس باغ دے اندر میں بڑی محبت اس باغ دے نال کرنا لیکن اللہ دا آرڈر آگے اللہ کہہ رہے نے او مال دیا کرو جنہ دے نال تسی محبت کر دے او چیزاں دیا کرو جنہ نال تسی پیار کر دے ہو اے نبی اللہ میں اللہ دے کہن دی وجہ تو اپنا محبت والا باغ اللہ دے رسے دے اندر سارے تقسیم کر دیتا اے جے جذبہ سار حضرات دعا کرو اللہ ایسے جذبے عطا فرما دے اور دنیا کائنات دے لوگوں ویکھیا جے اپنا مال تسی اللہ دے رسے دے اندر تقسیم کرو رب کعبہ دی قسم ہے رب اوتھوں دے گا دیتو تو انو غیب و خیال بھی کوئی مال کٹ دا نہیں مال ود دے صدقہ کرن دے نال مال ود دے تے ہونا سی جیباں ہر وقت کٹ کے بہنا سارے چپ کر لی جیباں کٹ کے بہنا اللہ دے رسے دے اندر تقسیم کرنا ہے تے اللہ نے پھر پتہ کی کہنا ہے بندیا میری یہ پیاری بندیے تینوں اینا پیار گولڈ دے نال اینی محبت گولڈ دے نال اینی محبت دے باوجود تو اللہ دے گھر دے اندر گولڈ پایا دیتا ہے جا بندیے تینوں این دے تو دگنا تگنا چگنا میں زیادہ عطا کر دیا حضرت عبد الرحمن بن عوف جی تو مکے و مدینے آئے نا تے کوئی شے نہیں سی کوئی شے نہیں سی سارا کچھ چھٹ آئے لیکن پھر رب نے اینا دیتا تے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے کہ نبی پاک نے منوں کہا عبد الرحمن تیرے کو ہے بھی کچھ نہیں بالکل پورا جے ہے تو تجارت کر کے آئے ہیں جنہ مال کمائی اللہ دے رستے دے اندر تقسیم کر دیتا ہی تے آپ ہی کی کھانا ہی فرمایا منوں رب ہو عطا کر دے گی تے پھر رب نے اینا دیتا 700 اونٹ پھر رب دے رستے دے اندر تقسیم کی میریو پیاریو ماؤں پہنو تو اڈے کے گزارش ہے کہ نبی پاک علیہ السلام نے کیا ہے زیادہ تر عورتاں اللہ دے رسے دے اندر مال تقسیم کریا کرن کیوں کہ میں عورتاں نو جہنم دے اندر زیادہ سڑدیاں جلدیاں ویکھے ہے عورتاں نو چاہی دے اپنا مال جیڑا انہاں پھڑے ہے خامد دے کمائی دا جیڑا خامد انہوں پے دین دے کہ تینوں خرچائی ان دے وچوں تھوڑا جوڑ کے نا اللہ دے رسے دے اندر تقسیم کر دے ویکھی تیرے خامد دی کمائی اندر رب کی میں خیر و برکت دا نزول فرما دیندہ اللہ کے دعائے اللہ جو سنایا میرے سمیت تے تواڈے سمیت عمل دی توفیق عطا فرما دے ایک باری اونچی پھیر کہو آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین محترم بھائیوں ذرا بندے کچھ نہ پیچھے کھڑے نے تو کچھ بندے اگے آجو کہ جگہ ہے وے آجو اگے تاکہ پچھلے بھی جگہ مل جائے مسجد دے اندر پچھلے جمعے دے اندر اپیل کیتی سی کہ مسجد دے پردے لے آنے نے اللہ دے فضل دے نال پردے آ چکے نے
ਤੇ ਉਹ ਪਏ ਹੋਣੇ ਨੇ ਪੈਪ ਉੱਪਰ ਪਏ ਨੇ ਪੈਪ ਲੱਗਣ ਵਾਸਤੇ, ਉਹ ਵੀ ਆ ਗਏ ਨੇ, ਪਰਦੇ ਵੀ ਆ ਗਏ ਨੇ। ਜਿਨ੍ਹਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਤਾਵਨ ਕੀਤਾ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੀ ਕਮਾਈਆਂ ਦੇ ਅੰਦਰ ਖੈਰ ਬਰਕਤ ਦਾ ਨਜ਼ੂਲ ਫਰਮਾ। ਉਹ ਵੀ ਰਮਜ਼ਾਨ ਦੇ ਮਹੀਨੇ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਅਲੀ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਰਮਜ਼ਾਨ ਦੇ ਮਹੀਨੇ ਦੇ ਅੰਦਰ ਐਵੇਂ ਮਾਲ ਤਕਸੀਮ ਕਰਦੇ ਜਿਵੇਂ ਤੇਜ਼ ਆਂधी ਚੱਲਦੀ, ਤੇਜ਼ ਆਂधी ਜਿਵੇਂ ਚੱਲਦੀ ਨਾ ਐਵੇਂ ਕਰਿਆ ਕਰਦੇ ਸਨ। ਤੇ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਨਾ ਸਫਾਂ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ, ਸਫਾਂ ਵੀ ਲਿਆਉਣੀਆਂ ਸਨ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਤੇ ਦੂਸਰੇ ਨੰਬਰ ਤੇ ਉੱਪਰ ਔਰਤਾਂ ਵਾਲੇ ਹਾਲ ਦੇ ਅੰਦਰ ਨਾ 3 ਪੱਖੇ ਲੱਗਣੇ ਨੇ, ਇੱਕ ਪੱਖਾ ਤਕਰੀਬਨ 6-7 ਹਜ਼ਾਰ ਰੁਪਏ ਦਾ ਹੈ। ਤੇ ਤੀਸਰੇ ਨੰਬਰ ਤੇ ਪਿਛਲੇ ਸਾਲ ਜਦੋਂ ਤੁਹਾਨੂੰ ਅਪੀਲ ਦਾ ਆਖਿਆ ਸੀ ਤੁਸੀਂ ਵੱਧ ਚੜ ਕੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕੀਤਾ, ਮੁਹੱਬਤ ਕੀਤਾ, ਤੁਹਾਡੇ ਪੈਸੇ ਉਹ ਬਾਹਰ ਵੇਖੋ ਟੈਲਾਂ ਲੱਗੀਆਂ ਤੁਹਾਡੇ ਪੈਸਿਆਂ ਦੀਆਂ, ਤੇ ਇਹ ਏਸੀ ਲੱਗੇ ਤੁਹਾਡੇ ਪੈਸਿਆਂ ਦੇ, ਔਰ ਬਾਹਰ ਜਨਾਬ ਸੀਲਿੰਗ ਦੇ ਉੱਤੇ ਰੰਗ ਕਰਵਾਇਆ ਤੁਹਾਡਿਆਂ ਪੈਸਿਆਂ ਦਾ। ਜਬ ਤੱਕ ਇਹ ਲੱਗਿਆ ਰਹਿਣਾ ਤੁਹਾਨੂੰ ਅਜਰ ਪਹੁੰਚਦੇ ਰਹਿਣਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਤੇ ਹੁਣ ਸਾਡਾ ਇਹ ਦਿਨ ਹੈ ਕਿ ਉੱਪਰ ਚਿਲਰ ਵੀ ਲੱਗ ਗਿਆ ਹੈ ਤੇ ਨੀਚੇ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਦੇ ਨਾਲ ਏਸੀ ਵੀ ਲੱਗ ਗਏ ਨੇ, ਤੇ ਨਾਲ ਦਾ ਕਮਰਾ ਰਹਿ ਗਿਆ ਹੈ। ਇਹ ਛੋਟਾ ਜਿਹਾ ਕਮਰਾ ਹੈ, ਇਹਦੇ ਅੰਦਰ ਮੇਰੀ ਸਲਾਹ ਹੈ ਕਿ ਇੱਕ ਏਸੀ ਲਵਾ ਦਈਏ। ਤੇ ਇੱਕ ਭਾਈ ਅਗਰ ਇੱਕ ਨਹੀਂ ਤੇ ਜ਼ਿਆਦਾ ਜ਼ਿਆਦਾ ਕਰ ਲਓ, ਜਾਂ ਮੇਰੀ ਮਾਂ ਭੈਣ ਆਈਏ ਕਵੇ ਕਿ ਅੱਜ ਦੇ ਮੈਂ ਕਾਂਟੇ ਜਿਹੜੇ ਅੱਲਾ ਨੇ ਮੈਨੂੰ ਦਿੱਤੇ ਨੇ ਇਹ ਕਾਂਟੇ ਤੇ ਗੂੰਠੀ ਲਾ ਕੇ ਅੱਲਾ ਦੇ ਰਸਤੇ ਦੇ ਅੰਦਰ ਤਕਸੀਮ ਕਰਨੀ ਆ, ਤੇ ਉਹਦਾ ਪੈਸਿਆਂ ਦਾ ਏਸੀ ਲਵਾ ਦਿਓ। ਅੱਲਾ ਤੇਰੀ ਬੀਬੀ ਕਬਰ ਤੇ ਕਰੋੜਾਂ ਰਹਿਮਤਾਂ ਦਾ ਨਜ਼ੂਲ ਕਰੇਗਾ, ਅੱਲਾ ਤੇਰੀ ਕਬਰ ਨੂੰ ਠੰਡਿਆਂ ਕਰ ਦੇਗਾ। हज़रत तमीम दारी रजी अल्लाह ताला ना मस्जिद नबी ना रोशन नहीं सी, और दीवार जिहा लिया के ना बाल दिता ताकि मस्जिद नबी ना रोशन हो जाए। तो मेरे पैगंबर नमाज पढ़ान आए तो अल्लाह के नबी ने वेख्या मस्जिद नबी रोशन रोशन दीवे किन्ने बाले ने। फरमाया या नबी अल्लाह तुहाडे तमीम दारी ने बाले ने। फरमाया उत्थे ही मेरे पैगंबर ने हाथ चुके, फरमाया अल्लाह जिन्हें तेरी मस्जिद नूं रोशन कर दी ते अल्लाह दी कबर नूं भी रोशन फरमा दे। ते जिन्हें मस्जिद नूं ठंडिया करना है अल्लाह उन्हें कबर नूं भी वो माल इत्थे ही रह जाना है, सारा कुछ इत्थे ही रह जाना जे। दुनिया कायनात दी लोगो सारा कुछ इत्थे रह जाना है, सिर्फ अगे नाल जाना है जो तुसा दे दिता है, जो अमल कर लिया है। ते इंशाअल्लाह अल्लाह ताला तुहाडियां कमाइयां दे अंदर खैर और बरकत दा नज़ूल फरमाए। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वल आकिबतुल लिल मुत्तकीन, अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वल आकिबतुल लिल मुत्तकीन, वस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबिया'i वल मुरसलीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। आज़िबिल बास रब्बन नास वशफी अंत शाफिल शिफा इल्ला शिफाउका शिफाअन ला युगादिरु सकमा। अल्लाहुम्मा बारिक लना फीमा रज़क़तना वग़फिना वग़फिरना अंता खैरुर राज़िकीन। अल्लाहुम्मा बारिक लना फीमा रज़क़तना, अल्लाहुम्मा बारिक लना फीमा रज़क़तना वग़फिर लना वरहमना इन्नका अंतल गफूरुर रहीम। अल्लाहुम्मा क़िना बिहलालिका अन हरामिका वग़निना बिफ़ज़लिका अम्मन सिवाक। अल्लाहुम्मा इन्ना ज़लमतु नफ़्सी ज़ुल्मन कसीरा व ला यग़फ़िरु ज़ुनूबना इल्ला अंता फ़ग़फ़िर लना वरहमना इन्नका अंतल गफूरुर रहीम। रब्बना आतिना फ़िद दुनिया हसनतन व फ़िल आखिरति हसनतन व क़िना अज़ाबन नार व क़िना अज़ाबल क़ब्र व क़िना अज़ाबल हश्र व क़िना अज़ाबल मीज़ान। अल्लाहुम्मा आतिना फ़िद दुनिया हसनतन व फ़िल आखिरति हसनतन व क़िना अज़ाबन नार व क़िना अज़ाबल क़ब्र व क़िना अज़ाबल हश्र व क़िना अज़ाबल मीज़ान। अल्लाहुम्मा क़्फ़िना बिहलालिका अन हरामिका वग़निना बिफ़ज़लिका अम्मन सिवाक। सुब्हान रब्बिका रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफ़ून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।